اعلان پاکستان دے، گیا بدل زمانہ۔ کاراں چلیاں سن چین جاپان دے، کال آکھیا نر دا جماں جون دا، تے کیتے سیل جہان دے۔ آگرے اٹھیاں گھڑی جا گھتی اے وچ ملتان دے۔ آ من تے سارنگ نوں گانا بدھا تے نالے آ بھائی انہاں دتیا کھرلاں سر پے دین اسلام تے۔ جہانگیر نوں نندنوں قید کرایا، جیل نوں گھت کے گالے نوں پتر شاہ جہان دے۔ اے کڑی راٹھن گانا ہوندا، کیتی وار کڑیاں مار کے آندے وچ میدان دے۔ کال آہدی میں پھیرا چنداں والے جا ماریا۔ اوکھے ڈٹھے نے جٹ لوہار نظام تے، سکھ سوجے کیڈا کھوٹ کمایا۔ ظالم دے کپر بیڑے شالا، کن پتن مول نہ لبھنی ٹانگ دے۔ علم دین بیا ویکھ آریا، گلہ نبی دا جوڑدا اس مار گھتیا۔ اللہ رتبے بخشے نو اس درکھان تے۔ کال آکھیا تکاں گجرانوالے دیاں، لمے کٹے ن پدھ سفران دے۔ ہن بھائی تیاری جوڑے دی ہوئی تے جس ویلے متھے گیا لگ کپتان دے۔ 70 سپاہی، پنج تھانیدار، بنگلے جنڈوکے والے تے شامی لے کے لے پیا کٹک طوفان دے۔ آہدا 20 سالاں دی چوری ہن مڑینی۔ اوڑا گئی 20 سالاں دی چوری ہن مڑینی آئے۔ انہاں بدمعاشاں لٹے ہوئے ملک جہان دے۔ اے رنڈیاں دیاں نی ڈھیر دعائیں، شالا صدر او جانو جوڑیا۔ اوئے وال چودھری مندے ہوئے نہ آئے دن دے ویڑے چھڈدے نی موڑ قرآن دے۔ جیہڑے اک بندے کار گداڑ کنگالاں دی۔ او نہ پل صراط لگ جاونا ہے تے نعرے کردے جاسن علی شاہ مردان دے۔ نارد پیا نچے، تیاری جوڑے دی ہوئی، جس ویلے لگا او کپتان دی متے 70 سپاہی، پنج تھانیدار لے کے پیا ہو روانہ۔ کٹک اتے بنگلے دے شامی جا کے جوڑے دن لتھے۔ انہاں جاندیاں سیچ راما تے شیرا دوویں بھرا فاضل گھنیاں مدتاں دے مال پے سیچاں پچے ہوئے نی۔ دسے ہوندے راٹھ قدیمی، جلدے وانگ پتنگاں، دوویں بوڑ مدھاں دے رکھے نتا تے شیرا پتر مولو دے۔ بدروڑاں کمی گھوڑیاں اتے فجری چاڑھ دتے، نائی کل تھیاں دے سد کے لین کار اکٹھے۔ دوواں چ سر منایا تے ہوئے لکے وچ کنکاں دے۔ وتے اس جوڑے دی گل جا کے پچھ لے لکھن کیا سرگانیاں توں۔ شامی جاندے نے نٹھے لیا شاہ بلول حوالے رب دے۔ جیوندے رہو سیتے آج اساں بوہے ساڈے پائے نہیں لتھے۔ نس کے گئے وگ بسالی، اوتھے بھائی چودھریاں جا کے ڈنگ سکیماں دے نے۔ کٹے دوسے سادے دے آکھیا، میں 11ویں والے پیر دا بکرا دیساں۔ کوئی بھائی ٹر گئے جوڑے دی دس چا مینوں آن کے گھتے۔ ترے کہ چار سپاہی، ہک حوالدار۔ گڈی باہر والی جا کے سکھے کن لتھے۔ او بھائی دتو کشمیری بھجدا ہوندا گل غلامی ڈلے کے والی دسے، آہدا کول بندوق دونالی۔ آہدی اوہدے کول بندوق دونالی آئے۔ ہن وی ستا پیا اے جتھے اس کوٹھے سلطان موچی دے نوں پکے۔ اے بھیڑے غلام نوں گھمان گیو نی۔ او جس ویلے پولیساں گھیرے لاما تے جا کے ن گھتے۔ او بندوق دونالی پائے سٹ کے پئی اور بنا۔ او قدمی بال گیو نے وڑیا بنگسی کے آئے وکھ وائیں رٹے۔ اے جوڑ بدمعاشاں تے آئے وکھ جوڑے دائے۔ کدی او دار تلے سنبھالو بلا نوں تولو کہندے لاسان جا کے وٹے۔ نارد ڈانڈو بارے جوڑے آکھیا، 20 سالاں دی چوری میں ہن مڑینی ہے۔ آ سارے ٹبے چھڈساں کار سوارے۔ گل جوڑے دی پچھ لیو نا سمیل کے سیچاں توں، جنہاں کئی بھرے حویلیاں تے واڑے۔ گل جوڑے دی معلوم ہے مغلی کے اوریاں نوں، مجھی نال سونہہ چائیاں نے، سگویاں راویو جا مڑائیاں نے۔ دو ٹرک بھر کے آہنے بنگلے نوں چاڑھے۔ گل جوڑے دی ساری معلوم اے موندے سرنگانے نوں، وی اس بنگلے اتے پئے ڈگ مجھی دے مارے۔ گل جوڑے دی پچھو موہری جلوکے آلے توں، اوس بھائی ست دتیاں اتوں توبہ تائب ہویا، جس ویلے بنگلے تے ٹنگے کھڑے ڈٹھے اوس رسے تے ناڑے۔ گل جوڑے دی محمد فقیر وچھوکے آلے نوں معلوم اے، ساڈیاں ستویاں لکھا گیا، دفتر پاک کیتی جاندا بدیاں آلے۔ گل جوڑے دی راہ جلال توں پچھو، جس مار لگی پئی جھلی بنگلے تے اٹھ دیہاڑے۔ ہن وی وول ہویا پھردا، انج نبڑے سعد پتر منظورے نوں پیا مارے۔ گل جوڑے دی اسلم گوندل کل دتھی آلے نوں معلوم اے، جس مال پئے منے بے شمارے۔ آ منسلکھے دے گوندل نوں بھیڑے، جس ویلے جوڑے دے دھمی کنی گئے پھر ہلکارے۔ آہدا جوڑیا پار دی میتھوں چوری لطیف شاہ سید چھڑا گیا۔ میں قرآن پاک چایا گن کے 30 سپارے تے آہدا میں تے چار کھوہ بیلے وچ دیواں تے دھمی اٹھ کے جانا لگ رجکارے۔ آہدی ہن میں دھمی جانا لگ رجکارے۔ او جوڑے دی کتاب میانڈ دے اتے۔ دسو کہ نہیں ہوئی تے وکھارے۔ اللہ پڑھدے کج آئے سلطان محمود دے آئے۔ لاندے جوڑے ڈالو جب دے کال دے دو کچار سارے۔ اٹھ کے اتھوں آئے نصیر پور دے اتے۔ اے دعوے جوڑے دے وکھائے، اے ولی زیادہ دا فاصلے آئے، ویلے دھمی دے نکے ہوئے، جام لگی اے ساڈ نغارے۔ نارد اٹھیا ڈانڈ بار کے، او دیہاڑے لال کے سرنگانیاں ڈاڈھے بھیڑے بنے، جس ویلے باقر شاہ گلے پور آلے بنگلے تے دوسے بخشی دے راجے نکو کنڈے لگ ہتھ مار دے۔ راتی لال کے نٹھے جنگ بلیندے گئے نے وچ ساندڑ دی بار دے، گھنے گلوتر وی نس گئے۔ اگاں رلدے ڈٹھے کڈانے آلے ہیٹھ پہاڑ دے۔ مولو ماں بوڑ آکھیا، ہکی گل دا منکھ راہنا، پتر سردار حسین شاہ دے کدی جیوندے ہوندے سر ہرلاں گلوتراں توں چھڈدے۔ وار کے مرزے آسی دے آکھیا، تکڑے ہو جا، مال جوڑے نہیں دینا۔ پتے لگ جاسن ڈھول بودی دے یار دے آسی دے گھتنے مول صرافاں کئی پتلے جمسن اس مرزے دے نال دے۔ لکھن کے سرنگانے سارے اٹلی ہو کے پنڈی بھٹیاں دی ٹر گئے۔ کول بھٹی ذوالفقار دے۔ ذوالفقار آکھیا، بھیڑیو، تھانوں میں ڈھیر سمجھایا ہے، اجے نے پتے لگے اس کتی کار دے۔ میں چار پمپ بیلے وچ دیوال، اتوں مینوں پانی ڈھی گئے جھنگ دی نہر دے۔ سمندے سادے دے آکھیا، میاں جی، ہکی گل دا راہنا منکھ ہمیشہ۔ اے اک گل دے منکھ ہمیشہ راہنا اے۔ اے کدی آئے پتر جیوندے ہوندے آئے بھٹی محمد یار دے آئے۔ آپ دے نال جوڑے دے لاڑ میں پونا۔ اے دھمی دے گھتنا پیڑ ونگار کے آئے۔ اے سرگانی آکھیا، اوئے 7 وجے پیش بنگلے اتے جا کے ہن میں ہن آئے۔ او دی دنیا ویکھ لینے ہتھ کھڈکار دے۔ اے سر دے اتے سمندا کفنی بن کے پیش ہویا اے۔ جوڑا وی نال کھایا، دلوں وک گئے یار کے آئے۔ ویڑ 400 وری ہو گیا آئے، سمندا وائی ٹر گئے یاد راٹھاں دی نو دے جندرے مار کے۔ نارد اٹھیا لائے توار نوں، دھماں جوڑے دیاں خطرے جا بنن کول چودھار نوں۔ فجری ویلے پنڈیے چور بھٹی ذوالفقار دے فاضلے میاں کوئی نہ کیتا۔ ہاں، نارد اٹھیا لائے تواراں نوں، دھماں جوڑے دیاں خطرے جا بنن کول چودھاراں نوں۔ فجری اس بجا کے چور پنڈیو ذوالفقار بھٹی دے فاضلے میاں کیہڑیاں کیتا ہے واراں نوں۔ جوڑے چور لودھی بنگسی کے پھدے چودھریاں فاضلے کتے دھمی گئے ٹر شکاراں نوں۔ اس افضل تارڑ دے جا کے چور فاضلے آنی، چودھری گھریں ہی پڑھدا رہیا ہے اخباراں نوں۔ دو حجاں کیتیاں آس پر چڑھیا کٹک طوفان دا، دوویں گئیاں اس لڑھ اٹھاڑاں نوں۔ جوڑے دے دھاوے کولوں تارڑاں دے اتے کڑماں جان بجھ کے پیا گھتے ہتھ انگاراں نوں اس چور سیف احسان دے پھدے تے اس کجھ رل جا ڈکایا۔ اوہناں دے ایتھے بہہ کے کھاویں اوئے نالاں، قیدیاں دے دالاں نوں۔ ایہہ کولوں کوچے شہر بھنبھور دا اے۔ اجے وی دنیا اتے ہوندے آئے نیں سلام سردار نوں۔ اج دی ایہہ چودھری آئے کنگن کاچ دا اے۔ ایہہ ٹھوکر لگی اے بھج ویندے آئے۔ کیہڑے دیویے دوس ملیاراں نوں۔ ایہہ سیف احسان دے گھتنے مول صرافہ۔ کوڑ چیندا ہوئے تارڑ دے آئے جاؤ کفاراں نوں۔ نارد اٹھیا مار کے تاڑی۔ اٹھویں دیہاڑے جوڑے بھائی ضمانت کرا لئی۔ اس بنگلے تے آ گیا، اوہ گرم لئی اس کار کچہری۔ چوری رڑکی آوے بدروڑی وڑی تے شیرے مولو دے۔ اوہنے آکھیا، ایتھوں ہٹ پچھاں۔ جوڑا مڑ آ گیا۔ اوہنوں پتہ لگا، ساڈیاں گھراں دمی جاؤنا تاپ کاری۔ چوری آکھیا، میں جانی آں کول سرگانیاں دے۔ لئی اس کار تیاری، تراوے پتر صیادے دے ہتھ بنھ کھڑے ہوئے منتی تے ہاڑی۔ چوری آکھیا، موندے اج دی رات رکھ لے، تیری میری مڈھوں سچ دی لگی ہوئی اے یاری۔ موندے آکھیا، راہ گھڑی ہک نہیں رہن دینا، توں جتی میں ہاری۔ چوری آکھیا، محمد فقیر نوں ملنا، منسی گل ہماری۔ محمد آکھیا، چوریے میں اگے وی بھل گیا، میں پچھلی ہونا جمیل وڈکیاں آلی جا سنبھالی۔ چوری آکھیا، میں راء جلال نوں ملساں، گئی تے 6 مہینیاں دے بوہے لتھے پئے، کسے نہیں دتی بوکھڑ تے آن بہاری۔ یارے لودھی کے آکھیا، چوریے جن توں ڈھونڈینی اے نا، جوڑی کرنانی جوڑے دیاں ڈاگن واڑے، گدا رو رو کے کردا اے زاری۔ چوری آکھیا، میں سدھو والے نماز سدھو نوں ملنا۔ او اگدوں نکلیا، آکھیا، ہٹ پچھاں، میں 3 سال اگے وی تیرے پچھے وتیاں وسدا گھر اجاڑی۔ چوری آکھیا، وڑگن 12 دے، میں رامے بہادر دے نوں ملنا۔ کھوجی لاموں لگدے او گھر بہہ کے کڈھدا گالی۔ چوری وا چڑھدے او وڑی تے رامے لاہندے او بوبو چا کیتی۔ اودوں خلقت جڑی اے بے شماری۔ آہدا میں پنج ویلے نماز پڑھنا تے چرکی رکھی اے داڑھی، کرو اے ترلا ملک ہون تے سر چھڈے کرماں دی ماری۔